بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال اے ساریاں دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خوش ہووو گے، آباد ہووو گے۔ دعا اے کہ اللہ تعالیٰ تہانوں ایداں ای خوش تے آباد رکھے۔ تسیں دیکھ رہے او پینڈو ولاگز۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے تسیں ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیا کرو۔ اسیں جا رہے آں فی الحال گھر۔ گھر جا کے اج تہانوں اک نظارہ دکھانے دا ارادہ۔ اج تہانوں دکھاواں گے کبوتر تے اوہناں دیاں دو چار نسلاں، انگلش چ تسیں اوہنوں بریڈ وی کہہ سکدے آ۔ تے ایتھے ساڈے پنڈ چ کافی لوکاں نے رکھے ہوئے آ کبوتر، کافی کبوتر باز آ۔ تے شکاریاں نوں زیادہ پتہ ہوندا، سانوں اینا نئیں پتہ، لیکن سانوں ایہہ پتہ اے کہ اوہناں دیاں دو تن نسلاں اوہناں کول ہے۔ اوہناں دیاں خاص خاص نشانیاں، اوہناں دی پچھان کرنے دا طریقہ تے اوہناں نوں شکاریاں دی زبان چ کداں کداں کہی دا، اوہ سارا کچھ اج انشاءاللہ کوشش کراں گے تہانوں دکھائیے۔ تے دو تن جیہڑیاں نسلاں اوہناں نے کوئی بچے کڈھے ہوئے آ، اوہناں دے بچے وی دکھاواں گے، اوہناں دے بچے کڈھنے دا طریقہ سارا کچھ اوہدے کولوں پچھاں گے۔ سانوں ایڈا تے نئیں پتہ، لیکن زاہدہ اک بیلی ہے، اوہدے کول ہے دو تن نسلاں۔ اسیں جاواں گے اوہدے کول تے اوہدے کولوں جا کے تہانوں کبوتر وی دکھاواں گے تے اوہناں دی پہچان، اوہناں دی نسل، اوہناں دی خوبصورتی سارا کچھ تہانوں دکھاواں گے تے کوشش کراں گے تہانوں اچھی طرح سمجھا سکیے۔ ہن اسیں پہنچدے آں گھر۔ گھر پہنچ کے فیر اسیں تہانوں جا کے ملاں گے بھائی نوں۔ ہاں جی، ہن اسیں آ گئے آں تے تہانوں دکھانے آں اسیں کبوتر۔ ہاں جی، آہ دیکھو جی، کبوتر نکل آئے باہر۔ ہن دانا دونکا اپنا کھان گے۔ آہ ہیگا جی اڈن والا۔ پہلاں کبوتراں نوں پانی پا لئیے۔ آہ آ گئے جی کبوتر تے ایہناں نوں اک دفعہ پا لئیے پانی۔ چلو جی، پانی پاؤ، فیر اگلی گل کردے آں۔ ہو جا شروع۔ ہلے رکھ، چک دے اٹ۔ اٹ تاں اتھے رکھنی اے، اتھے بٹھا کے لے جانا۔ اوداں پیو جے سائیڈاں توں۔ ہاں۔ چل رکھ دے فیر۔ دس وی دے نا۔ رکھ دے توں، میں دس دینا۔ آہ اتے رکھ دتی کنڈی تے اٹ، کیونکہ کبوتر وچ وڑ کے پانی چ کر دیندے بٹھاں، اس کر کے اٹ رکھ تی، جگہ تھوڑی بچے۔ لو جی، ایہہ جیہڑا آیا نا کالے رنگ دا، ایہہ ہیگا لکا کبوتر۔ تے ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے، ایہہ ہیگے دیسی۔ ماشاءاللہ۔ ایہہ جیہڑے دیسی ہیگے آ، ایہہ اڈنے واسطے ہوندے آ، جیہڑے مقابلے وغیرہ شکاری کرواندے آ اڈنے دے، اوہدے واسطے کم آندے آ۔ تے ایہہ جیہڑے چٹے آ، جنہاں دیاں پونچھاں اپر نوں آ، ایہہ ہیگے لکے کبوتر۔ اردو چ تسیں ایہنوں لکی کبوتر وی کہہ سکدے۔ ایہہ لو جی، ماشاءاللہ، پانی پینا شروع ہو گیا۔ لو جی، دانے پے رہے تے ہن کبوتر باہر آن گے۔ آ جا فیر توں، ہن مینوں پھڑ کے وی دکھا ایہناں چوں۔ ایہناں نے کھلے چ وڑی جانا۔ آہ لکے دو۔ ماشاءاللہ، آہ جیہڑے تسیں دیکھو، جنہاں دیاں پونچھاں اپر نوں، ایہہ ہیگے آ لکے کبوتر۔ پھڑ کے لیا اک۔ بغیر موجے توں تے موجا۔ چل اوئے۔ توں تے کہنا بھج گئے اسیں۔ اندر ای وڑ جا، میں تاں کہنا ہن توں۔ لیاؤ جی۔ لو جی، ماشاءاللہ، آہ ہیگا لکا کبوتر۔ امر، ایہدا پتہ کداں لگدا کبوتر اے کہ کبوتری؟ کبوتری اے، دھون پتہ لگ جاندا۔ دھون بریک ہوندی؟ ہاں جی، کبوتری دھون بریک ہوندی۔ اچھا جی، جیہڑی کبوتری ہوندی اے، اوہدی دھون بریک ہوندی، کبوتر دی دھون ہوندی موٹی۔ آہ ہیگی اے کبوتری۔ ماشاءاللہ۔ چلو جی، جاؤ، آ جاؤ جی۔ آہ ہیگے کبوتر۔ ایہہ اوہدے نال دا ای آ؟ نئیں نئیں، ایہہ دوآ وا، ایہہ موجا علیحدہ۔ آہ ہے جی کبوتر، ایہہ تہانوں ہن پتہ نئیں چلیا ہونا فرق کہ نئیں چلیا۔ ایہدی دھون اوہدے نالوں موٹی آ۔ چلو جی، تسیں وی جاؤ۔ اوہ دوسرا لے کے آ جیہڑا، آہ چٹا چینا جیہا۔ ایہہ ہے جی کبوتری، ایہہ ہے دیسی۔ ایہدیاں اکھاں دیکھو تسیں، ایہہ ہیگیاں پیلے رنگ دیاں۔ تے جیہڑے کبوتر باز آ، یعنی شکاری آ، اوہ ایہنوں کہندے ہوندے آ کھٹیاں اکھاں دا۔ تسیں ایہدیاں اکھاں دیکھو، پیلے رنگ دیاں، ماشاءاللہ۔ ایہہ وی کبوتری اے، ایہدی دھون تھوڑی بریک ای آ۔ چلو جی جاؤ۔ ایہہ پئے ایہناں دے آنڈے۔ امر، ایہہ کیہڑے دے آ؟ لو جی، اک نسل ہیگی آ، ایہنوں کہندے آ سراجی۔ ہن سانوں نئیں پتا ایہنوں اردو چ کی کہندے آ، اسیں ایہنوں کہندے آں سراجی۔ آہ کبوتر آ کہ کبوتری؟ آہ ہیگی آ کبوتری، آہ ایہدے نال دا ہیگا کبوتر۔ ماشاءاللہ، آہ وی سوہنے آ۔ ایہناں لیا ذرا باہر نوں۔ ایہہ ہے جی سراجی کبوتر، ماشاءاللہ۔ جیہڑا گھم رہیا ایہہ ہے کبوتر، تے جیہڑی دوسری چٹی ہے اوہ ہے کبوتری۔ تے ایدھروں ہن تہانوں کھڈے دا نظام وی دکھا دئیے۔ آہ ہے جی سارا کھڈا۔ ایدھر بیٹھے بچے، آہ دیسیاں دے آ؟ ہاں۔ آہ بچے ہیگے آ دیسی کبوتر دا، چک لیاؤ اورے نوں۔ ایہہ کنے کو دن دا امر؟ آہ بچہ ہے جی، ایہہ تقریباً 1 مہینے دا، تے فی الحال چھوٹا ای آ ہلے۔ لو جی، جاؤ، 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 شاباش۔ آہ لکیاں دا؟ دیسی، دیسی۔ ایہہ وی دیسی۔ آہ بچہ ہے، ایہہ اس توں تھوڑا جیہا وڈا۔ ایہہ وی مہینے کو دا۔ ایہہ وی مہینے کو دا ای آ؟ ایہہ وی مہینے کو دا ای آ۔ اوہدے ماں پیو اوہنوں تھوڑا گھٹ کھلاندے آ، ایہدے ماشاءاللہ صحیح ایہنوں کھلاندے آ۔ ماشاءاللہ۔ دوئے بچے نکے دا۔ اوہ تھلے بچہ۔ نکے اوہ اندر، جیہڑی آنڈے تے بیٹھی۔ آہ بیٹھی اے جی جوڑی لکے کبوتراں دی، تے ایہناں نے آنڈے دتے ہوئے آ، ایہناں نوں چھیڑیے تے ماردے آ اگوں۔ ایہہ دیکھو، ایہہ نزدیک ہتھ وی نئیں کرن دیندے، ماردے آ۔ ایہہ بیٹھی جیہڑی آنڈیاں تے کبوتری آ، آہ ہیگا کبوتر۔ آہ بیٹھی آ کبوتری، تے ایدھر وی بیٹھے آ، ایہناں دے چھوٹے چھوٹے بچے آ۔ ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ ہیگے لکے کبوتراں دے بچے ایس جوڑی دے۔ ایہہ ہے جی کالے رنگ دی کبوتری، تے آہ چٹا جیہڑا اے ماشاءاللہ کبوتر آ۔ تے ایہہ ایہناں دے پئے آ دو بچے۔ لو جی، ہن میں چپ کردا تے تسیں کبوتراں دی آواز سنو۔ لو جی، فی الحال کھا رہے دانے، تے کوشش کردے آں جے اگر دانے جا کے اپنے بچیاں نوں وی کھلاندے تے اسیں اوہ وی تہانوں دکھائیے۔ امید اے کہ تہانوں کبوتر دیکھ کے اچھا لگیا ہونا۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دا نظام آ، اللہ تعالیٰ نے کنی خوبصورتی دتی ایہناں نوں۔ ایہہ لکا کبوتر اے، ایہدے پیر تے ہیگے وال، تے جنہاں دے پیراں تے وال ہوندے اوہناں نوں کہندے آ موزے کبوتر۔ ایہہ موزے کاہتوں کہندے، ہن کوئی پتا نئیں۔ لو جی، ایہہ ہن آ گیا کبوتر، اپنے بچے نوں کھوا رہیا دانے۔ ماشاءاللہ، تسی دیکھو۔ ایہہ وی اپنے بچے نوں دانے کھلا رہے آ تے ایہناں نے اپنے بچے نوں کھلا تا۔ ماشاءاللہ، اک بچہ اوہ بیٹھا اے کونے تے، تے ایہہ کھڑے آ جوڑے۔ ایہناں دوناں نے بچہ کڈھیا ہویا۔ ایہدا اک بچہ وا، ایہہ جیہڑے سامنے کھڑے، اوہ پچھلے جوڑے دے دو بچے آ۔ ماشاءاللہ۔ لو جی، ایہہ کبوتر تسی دیکھیا، امید اے تہانوں پسند آئے ہونے آ۔ ہر بازیگر نے، ہر کبوتر باز نے اپنے اپنے کبوتراں دی نشانی لائی ہوندی اے، اپنا اپنا۔ کسے نے رنگ لایا ہوندا، کسے نے پیراں چ چھلے پائے ہوندے آ، چھلے دی نشانی لائی ہوندی کہ کبوتر اڈ کے کسے دے کول وی چلا جائے تے اوتھے پہچانیا جائے۔ تے جیہڑا ساڈا عامر بیلی آ، ایہہ شکاری تے نئیں ہے پکا، ایہنے تے بس شوقیہ رکھے ہوئے آ، اس کر کے ایہنے کوئی ایڈی خاص نشانی نئیں لائی۔ جے ایہنے نشانی لائی ہوندی تے اسی تہانوں دکھاندے۔ ایہنوں تے بس شوق اے کہ پھردے تردے سوہنے لگدے آ، اس کر کے رکھے ہوئے آ۔ تے ماشاءاللہ بچے دے دے کے اینے ہو گئے آ۔ اللہ پاک ہور ایہناں نوں وادھا کرے۔ امید اے تہانوں اج دی ویڈیو آئی ہونی پسند، تے تسی دیکھدے رہو پینڈو ولاگ۔ ساڈی ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ اسی ملاں گے تہانوں انشاءاللہ اگلی ویڈیو چ۔ اودوں تک اللہ حافظ، رب راکھا۔ آپاں ملاں گے فیر۔